قدم اٹھدا ہے آپ فرماندے نے او گونگیا تھی گلا کرا جاندا ہے او گونگیا تھی گلا کرا جاندا ہے مل کے پڑھ لو او گونگیا تھی گلا سکیاں کھجورا اگاڑدا ہے او سورج پچھانو لیا جاندا ہے او سورج پچھانو لیا جاندا ہے او چمنو سکیاں کھجورا او گونگیاں تھی گلا کرا جاندا ہے او سکیاں کھجورا اگا جاندا ہے او گونگیاں تھی گلا کائنات دا اختیار ہے مصطفیٰ دا ید اللہ دے اندر کائنات دے رزق دیاں کنجیاں میں مصطفیٰ دے مبارک ہتھاں اندر زمانے والے ہو اگر کائنات دا نظام چل رہا ہے تے مصطفیٰ دی وجہ تو چل رہا ہے اگر تیرا تے میرا مصطفیٰ چاہے چندی عظیم دا موقع ہووے صحابی حق دن اپنا ڈیلا لے کے آ جاون عرض کرن سونیا ڈیلا نکل گیا ہے سونیا نظر کرم فرماؤ مصطفیٰ فرما سکتے سر رب دی بارگاہ تے اندر چلا جا میں کچھ نہیں کر سکتا او میں کچھ نہیں کر سکتا اپنے رب دی بارگاہ تے اندر چلا جا دعا مانگتے رب تیرا ڈیلا ٹھیک کر دے گا صحابی نو پتا سی کائنات کا نظام رب نے یار دے ہتھاں وچ دے کے دنیا والے نو دسے آئے اے دنیا والے ہو یار رب دی رضا چاہتا ہے تے رب اپنے یار دی رضا چاہتا ہے اللہ تبارک و تعالی بڑی بڑی حاضرین کو قبول فرمائے مالک کائنات خالق کائنات قانون میں عمل کرنے کی توفیق عطا فرمائے آمین